360 ڈیجیٹل پنجابی دے ولوں اور میرے ولوں، 360 ڈیجیٹل پنجابی دی پوری ٹیم ولوں اور میرے کیمرہ مین ولوں، جیہڑے پاکستان چ بیٹھے نیں اور دنیا دے جیہڑے جیہڑے کونے دے وچ جتھے جتھے مسلمان آباد ہے، اوہنوں دلی طور تے عید دیاں خوشیاں بہت بہت مبارک ہو۔ سچ دساں تے ہر سال عید آندی ہے تاں اک خاص جیہی فیلنگ ہوندی ہے، اک ایکسائٹمنٹ ہوندی ہے، اک خوشی ہوندی ہے جو شاید الفاظ دے نال پوری طرح بیان نہیں ہوندی۔ بچپن دے وچ جیہڑی عید دا مطلب ہوندا سی نا، صرف نویں کپڑے، عیدی اور مٹھائیاں، اوہ ہوندا سی۔ لیکن جیویں جیویں آپاں وڈے ہوندے گئے، عید دا مطلب ہر واری نا بدلدا جا گیا۔ افغانستان دی عوام وی ایہی چاہندی ہے کہ اسی خوشی نال عید منائیے، ایران دی عوام وی ایہی چاہندی ہے، ہر مسلمان ایہی چاہندا ہے۔ لیکن ایتھے اک گل بڑی اہم ہے اور ایہہ ہیگا کہ انسان دی فطرت جیہڑی ہے نا، اوہ بڑی عجیب ہے۔ حالات جداں دے وی ہون، اوہ انسان اپنے واسطے نا خوشی لبھدا ہے۔ ہن افغانستان ول ویکھو، مشرق وسطیٰ ول دیکھو، جس طرح کہ میں ذکر کردی پئی ہاں، لوک اپنی اپنی استطاعت دے مطابق جیہڑا نا اوہ عید مناندے پئے نیں، بھلے سادگی نال مناندے پئے نیں، لیکن فیر وی اوہناں دے چہریاں دے اتے اک مسکراہٹ ہیگی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اور 360 ڈیجیٹل پنجابی دے ولوں اور میرے ولوں، 360 ڈیجیٹل پنجابی دی پوری ٹیم ولوں اور میرے کیمرہ مین ولوں، عثمان نواز ولوں، ٹھیک ہے، میرے کیمرہ مین دا نام عثمان نواز ہے، اور کیمرہ مین ولوں اور جنی وی ساڈی اک انٹائر ٹیم ہیگی ہے 360 ڈیجیٹل پنجابی دی، اوہدے ولوں جیہڑے پاکستان چ بیٹھے نیں اور دنیا دے جیہڑے جیہڑے کونے دے وچ جتھے جتھے مسلمان آباد ہے، اوہنوں دلی طور تے عید دیاں خوشیاں بہت بہت مبارک ہو۔ اج دا ولاگ وی آپاں شروع کردے ہاں، لائٹر نوٹ تے ولاگ کردے ہاں اور ایہدے نال نال جیہڑا نا عید دا جیہڑا تڑکا ہے، اوہ وی لاواں گے نالوں نال۔ سو دیکھن آلیو، عید دا دن ہے اور سچ دساں تے ہر سال عید آندی ہے تاں اک خاص جیہی فیلنگ ہوندی ہے، اک ایکسائٹمنٹ ہوندی ہے، اک خوشی ہوندی ہے جو شاید الفاظ دے نال پوری طرح بیان نہیں ہوندی۔ بچپن دے وچ جیہڑی عید دا مطلب ہوندا سی نا، صرف نویں کپڑے، عیدی اور مٹھائیاں، اوہ ہوندا سی۔ لیکن جیویں جیویں آپاں وڈے ہوندے گئے، عید دا مطلب ہر واری نا بدلدا جا گیا۔ کدی خوشی دے نال شعور جیہنوں کہندے نا، اوہ آنا شروع ہو جاندا ہے اور اپنے ارد گرد کی ہوندا پیا ہے، خطے دے کی حالات نیں اور دنیا کس پاسے جاندی پئی ہے، ایہہ ہولی ہولی انسان دے وچ جیہڑا شعور ہے، اوہ آنا شروع ہو جاندا ہے، اک میچورٹی آنا شروع ہو جاندی ہے۔ بہرحال، اس وار دی عید وی کچھ ایداں دی ہے۔ خوشی تاں ہیگی ہے، لیکن ایہدے نال نال اک عجیب جیہی خاموشی محسوس ہوندی پئی ہے۔ اک پاسے ساڈے گھراں دے وچ تیاریاں ہوندیاں پئیاں، بازاراں دے وچ رش ہے، لوک شاپنگز کردے پئے نیں، اک دوجے دے گھرے جاندے پئے نیں۔ دوسرے پاسے اگر آپاں ٹی وی کھول کے دیکھیے، سوشل میڈیا دیکھیے، تاں دنیا بالکل ہی مختلف نظر آندی ہے۔ گھراں چ تیاریاں چلدے پئیاں، لوکی کھابے شابے کھاندے پئے اپنا۔ بہرحال، خاص کر کے اگر آپاں آپدے خطے دی گل کریے، مشرق وسطیٰ دی، تاں مشرق وسطیٰ دی صورتحال ہووے یا اوہ افغانستان دے حالات ہون، اک مسلسل جیہڑی بے چینی ہے، اوہ سال دے آغاز توں نظر آندی پئی ہے۔ افغانستان دے اندر عام لوک اج وی اوہی چاہندے ہے جو اسی چاہنے ہاں، سکون چاہنے ہاں، روزگار چاہنے ہاں، اپنے بچیاں واسطے اک محفوظ مستقبل چاہنے ہاں۔ ایہہ افغانستان دی عوام چاہندی ہے، لیکن حالات ایداں دے ہے کہ کچھ ہور ہی ہو رہیا ہے۔ اور ایہہ گل وی سوچن تے مجبور کردی ہے کہ آپاں کنے خوش قسمت ہاں کہ آپاں اپنے گھراں چ عید منانے پئے ہاں۔ بہت سارے لوک نیں جیہڑے اس عید توں محروم نیں۔ ٹھیک ہے، افغانستان دی عوام وی ایہی چاہندی ہے کہ اسی خوشی نال عید منائیے، ایران دی عوام وی ایہی چاہندی ہے، ہر مسلمان ایہی چاہندا ہے۔ لیکن ایتھے اک گل بڑی اہم ہے اور ایہہ ہیگا کہ انسان دی فطرت جیہڑی ہے نا، اوہ بڑی عجیب ہے۔ حالات جداں دے وی ہون، ٹھیک ہے، اوہ انسان اپنے واسطے نا خوشی لبھدا ہے، خوشی ڈھونڈن دی کوشش کردا ہے۔ ہن افغانستان ول ویکھو اور مشرق وسطیٰ ول دیکھو، جس طرح کہ میں ذکر کردی پئی ہاں، لوک اپنی اپنی استطاعت دے مطابق جیہڑا نا اوہ عید مناندے پئے نیں، بھلے سادگی نال مناندے پئے نیں اور گھٹ وسائل دے نال مناندے پئے، لیکن فیر وی اوہناں دے چہریاں دے اتے اک مسکراہٹ ہیگی ہے۔ اور ایہی چیز آپاں نوں ایہہ سکھاندی ہے کہ خوشی دا تعلق جیہڑا ہوندا، اوہ صرف حالات نال نہیں ہوندا، بلکہ ساڈے اندر ہوندا ہے۔ افغانستان دی اور مشرق وسطیٰ جیہڑی صورتحال ہے، اوہدے باوجود اگر لوکی اپنی عید دیاں خوشیاں سانجھیاں کردے پئے ہے، اینی تکلیف اور کرب دے باوجود وی، تے اگر امن ہو جاوے اس خطے دے وچ، تے حالات کس قدر بدل جان۔ اور اگر آپاں ملک پاکستان دی، اگر آپاں آپدے ملک دی گل کریے، تاں ایتھے وی پچھلے کچھ عرصے توں کافی کچھ ہویا ہے، کافی کچھ ہویا ہے۔ پاکستان نوں سیکیورٹی دے مسائل وی پیش رہے نیں، سیاسی کشیدگی وی رہی اے، پاکستان دے اتے معاشی دباؤ وی رہیا۔ ہر گھر دے وچ کسے نہ کسے سطح دے اتے ایہدا اثر ضرور پیا۔ لیکن عید دا دن آندا اے تاں اک عجیب جیہا جیہڑا نا اوہ وقفہ جیہا آ جاندا اے ایہناں ساریاں چیزاں دے وچ، جیویں کہ زندگی ایہہ کہندی پئی ہووے، او ٹھہر تاں جا، ذرا ساہ تاں لین دے۔ ابھی شمائلہ آئی، بیٹھی ٹیبل پہ اور ٹھکا ٹھک بس بولنا شروع کر دیا، ولاگ کر لیا، کھڑکا تا۔ نہیں، زندگی نے کیا کہیا، شمائلہ تھوڑا ٹھہر یار، کوئی ہس کھیڈ دیاں گلاں کر لے، تھوڑا پیار دیاں گلاں کر لے، تھوڑا شکر ادا کر لے زندگی دا۔ اسے طرح جیہڑا ایہہ عید دا سب توں خوبصورت پہلو اوہ شاید ایہی اے کہ آپاں نوں جیہڑے دل نیں اپنے، اک دوجے دے وچ جوڑن دا موقع ملدا اے، نفرتاں انسان دیاں ختم ہوندیاں اے، ٹھیک اے، اور لوکاں نال ملن دا موقع ملدا اے، جنہاں نال کئی مہینیاں توں گل نہیں ہوئی ہوندی، اوہناں نوں گلے ملن دا دل کردا اے، ناراضگیاں خاص کر کے ختم کرن دا موقع ملدا اے، اور اک نویں شروعات جیہڑی اے نا، اوہدے ول کوشش کردا اے انسان۔ ہن سوال ایتھے ایہہ اے کہ ایہہ سارا کچھ صرف آپاں عید دے دن واسطے کرنا اے؟ کہ ایداں نہیں ہو سکدا کہ آپاں ہمیشہ واسطے اپنی زندگی دا ایہنوں حصہ بنا لئیے، نفرت گھٹ کریے، محبت ونڈیے؟ کیونکہ اگر آپاں واقعی دیکھیے تاں ساڈے بہت سارے مسائل جیہڑے نیں اوہ اسے چیز دے نال جڑے نیں۔ اوہناں دی جڑ ایہہ اے کہ آپاں اک دوجے نوں سمجھن دی کوشش ہی نہیں کردے، بس ناراض ہو جاندے آں اور بہت جلد بازی کردے آں ناراض ہون چ، بہت جلدی فیصلے کر لیندے آں اور اکثر دوسریاں دے حالات نوں سمجھے بغیر ہی اپنی اک جیہڑی رائے اے نا، اوہ قائم کر لیندے آں۔ جد کہ عید آپاں نوں سکھاندی اے کہ برداشت کرو اور معاف کرو اور اک دوجے دے قریب آؤ۔ اچھا، ایہی گل اگر آپاں وڈے لیول تے لے کے جائیے تاں شاید ایہی چیز اپنے خطے دے اتے وی لاگو ہوندی اے، چاہے اوہ فیر افغانستان ہووے یا چاہے اوہ مشرق وسطیٰ۔ اصل مسئلہ کتے نہ کتے عدم برداشت اور عدم اعتماد دا ہی اے۔ اگر ڈائیلاگ ہووے، اگر سمجھن دی کوشش ہووے، تاں شاید بہت ساریاں کشیدگیاں گھٹ ہو سکدیاں نیں۔ جو اک عام زندگی چ گلاں چلدیاں اے، اگر اوہی وڈے لیول تے ہون، تاں وی بہت سارے مسائل حل ہو جاندے اے۔ جداں کہ پاکستان نے افغانستان دے معاملے دے اتے ہمیشہ ٹیبل ٹاک نوں ترجیح دتی اے، ہمیشہ گل بات نوں ترجیح دتی اے کہ آؤ بیٹھو، آپاں مل کے گل کردے آں، لیکن کوئی منن نوں تیار نہیں ہیگا۔ اسے طرح خاندان دے وچ، دوستاں دے وچ، عزیزاں دے وچ اس طرح دے واقعات ہوندے رہندے آ۔ کوئی رس جاندا، ناراض ہو جاندا اے، بہہ کے گل ہی نہیں کردا۔ ٹھیک اے، عید شاید نہیں بلکہ یقیناً اک امید دا نام اے۔ اک ایسا دن اے جو کہ آپاں نوں یاد دواندا اے کہ حالات چاہے جداں دے وی ہون، لیکن انسان نوں کل دی جیہڑی امید اے، اوہ برقرار رکھنی چاہیدی اے۔ سو اس امید دے نال میرے ولوں اک واری فیر میں تہانوں عید مبارک کہنا چاہنی آں، میری پوری ٹیم ولوں بہت بہت عید مبارک۔ اور میں ایہی کہنا چاہنی آں کہ مشرق وسطیٰ دی جیہڑی صورتحال اے اور افغانستان دی جیہڑی صورتحال اے، اوہ وی کچھ بہتر ہووے، اور جیہڑی اپنے اندر انسان دی زندگی دے وچ بہت سارے مسائل چلدے پئے ہوندے آ، اوہ وی تہانوں جیہڑا نا اوہ حل کرن دی بھرپور کوشش کرنی چاہیدی اے۔ اسی اک اچھی امید دے نال تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔